بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیًا وحافظا قائدا وناصرا عیناً حتی تسکن ارضک طوعاً وتمتع فیہا طویلا یا رب محمد وآل محمد عاجل فرج آل محمد مالک عبادت قبول و منظور فرما سیمن بادشاہ حسین علیہ السلام دا ازادار بڑھن دی توفیق عطا صحیح فرمائنا دعا چنگی ہوئے تو غریب بڑھ کے آمین آکھا کر بادشاہ حسین علیہ السلام دے سوہنے بچڑے علی اکبر دا ماتمی بڑھن دی توفیق عطا فرما مالک نمازی بڑھن دی توفیق عطا فرما رزق عطا کر جڑا پائنتن پاک دے مشن تے خرچ ہوئے اچھا دیدہ کھڑوتا کچھ ایسے امیر مزاج بادشاہ دے ازادارن جنہ دعا واسطے ہاتھ نہیں چاہے جڑے امیر مزاج ازادارنا منت پیا کرنا حسین دے ذاکر ہون دے سانگے نال غریب بڑھ کے آمین اکھا ہے مالک اتنے تئیں موت نہ دیوی جتنے تئیں بھیڑ بھرا دی زری دی زیارت رسی صدقہ بیمار کربلا دا مالک بیمارہ کو صحت کاملہ عطا فرما یہ اوکھے دورچ میری ہر ماں بھیڑ دھی سین دا پردوں دے سر دے سلامت مالک سارے ہاتھ خالی نہ ولن سارے آخری وارث تا جان ضرور اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد صلوات تجھے واسنا پڑھ اچھا ایمان نال دسو صلوات سارا پڑھئے بندہ بیٹھا صادق آل محمد کو بابا جی دعا پننی ہے مسافران دعا دی نیت واسطے حاضر سر جھکا کیا کہ سرکار کوئی عجی عبادت جڑی سوکھی ہوئے جندے نال گناہ تھوڑے تھی میں نیکیاں اضافہ ہوئے صادق آل محمد بندے دا موڈا حلا کے آکھا کوئی مجلس ہوئے کوئی محفل ہوئے کہ مسجد کٹھے تھی باؤ تے ساری ذات تے دل کھول کے صلوات پڑھے کر مالک تلے گناہ معاف کرے سارے مل کے باوازی بلند اونچے آواز نال صلوات پڑھو اجازت ہوئے تو نوکری شروع کراں مسافرہ حسین دے سانگے نال توڑا بہمان تے پاک ممبر تے کھڑوتا سیدان دے سامنے کچاری آل محمد جو دعوے نال پیادا جنہا اللہ دی کائنات جو کوئی نہ ہوئے ہوں دا حسین ہے سلامت رہو پردے سلامت ہوں نے شالا کوئی دکھ نہ دیکھو میں کو اجر مل گیا بس میں تھا وہ نوکری شروع کرنی ہے مسافر سمجھ کے کریم کربلا دا اللہ راسی ذاکر سمجھ کے بادشاہ حسین علیہ السلام دا پردیسی دیا مقانی سمجھ کے سارے ازادار ہی کے دفعہ محتر فرماؤ زبانہ کو صلوات و جیواز نال پڑھ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین
सलवात। अच्छा भाई पिछले सलवात इस वास्ते नहीं पे पढ़ दे, मैं मुसाफिर हाँ, गरीब ज़ाकिर हाँ, मैं पहले आखे जना कोई ना होवे ना होंदा हुसैन है, सलवात सारे पढ़ो तो जे आवाज़ नाल पढ़ो। जी नौकर जी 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 नौकर जी नौकर जी नौकर जी नौकर नाराज नाथी में मैदा कुठा होया वीर देखो कफन पवा नहीं सकदी मेरे हाथ रुझ गए विच रस्सियां दे हाथ पैर बना नहीं। नौकर जो हाँ जी जी नौकर जो हाँ मैं पहले जी नौकर हाँ हुसैन वस्ता रखे जी नौकर हाँ जितना आग से मैं उतना पढ़ सा नार जी नौकर हाँ नाराज नाथी में बेकफन वीरण देखो कफन पवा नहीं सकदी मेरे हाथ रुझ गए बाबा बाबा जी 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 नौकर सारे पुरसा दे सो तो मैं जी मुँह पर जी पर्दे सलामतों में जी नौकर नाराज नाथी में बेवतन वीर तेको कफन पवा नहीं सकदी मेरे हाथ रुझ गए विच रस्सियां दे हाथ पैर बना। जी नौकर मैं तो दुआ पिनण वास्ते हाजिर हाँ जी पर्दे सलामत होवन वेण करके बैठी आ गए नाराज नाथी वे मेरा तस्वीर जी नौकर रो रो के वेण करके बतूल निधि बैठी आ दिए नाराज नाथी वे मेरा कुठा होया वीरण देखो कफन पवा नहीं सकदी मेरे हाथ रुझ गए विच रस्सियां दे हाथ पे परदेस जी नौकर भेड़ दी गुरबत जी मजबूरी देख वैन करके वैन जी नौकर हुसैन वस्ता रखे जी बाबा मैं जो नौकर वैन करके बैठिया दिए नाराज नाथी में मेरी गुरबत ते देखो कफन पवा नहीं सकदी मेरे हाथ रुझ गए विच रस्सियां दे हाथ पैर
ماتم جی نوکراں جی نوکراں جی کروڑ دفعہ جی لکھ دفعہ جی نوکراں جی نوکراں جی نوکراں جی بابا نوکراں پردے سلامت ہونے لکھ دفعہ جوانے روندہ بیٹھے تے آدھے بیٹھے بھیڑتاں بھیرا دی لاش چھوڑ کے پرے نہیں ویندی غربت کیڑی آئی میں کو غربت حسین دی قسم بطول زادیہ کو زیورے دے قیمتی ملے ہویا نا ہاتھ آزاد کوئی نین روکے ویر کر کے آدھی ناراض نہ تھی وے اللہ راسی ویرنا دیکھو کفن پلا نہیں سکتی میرے ہاتھ رج گئے بیچار رسیاں دے ہاتھ پیر بڑا جیڑی شان غریب گزری ہے وہ تفصیل دسا نہیں میری غربت ریٹھ میں بھیڑ ہو کے ہاتھ میت گلا پردے سلامت ہونے جی بابا ہے بابا بزرگ جائیں جتنا رشتہ ہوں گے اتنا درد ہوں گے منت کر کے بیٹھے آدن حسین دزا کرے ایک دفعی پڑھ وین کر کے کھڑی آدن ناراض نہ تھی وے سلطان بھیرا تے کو کفن پلا نہیں سکتی میرے ہاتھ رج گئے بیچار رسیاں دے ہاتھ پیر بڑا سلامت رہو پردے سلامت ہونے شالا کوئی دکھ نہ دیکھو سیدہ ہنج قبول فرماوے چاچا چٹی ڈاڑی اللہ تیریاں رون دیاں آنکھاں دی قسمے ایو ٹیمہ کربلا دا غریبہ تتا ٹیبہ لتھا بیٹھا دیادہ بیٹھا نہ مارو ہون میں غریبہ واہ واہ پردیس بندے آندے حسین کرو من واسطے حسین تو کو وستہ رکھے وین کر کے آدھا نہ مارو ہون میں غریب ہاں میں بے وطن ہاں میں مسافر ہاں جڑے جوان اولاد دے پیو بیٹھے ہونا اللہ واسطے سر جو میں اشارہ کراں کریم کربلا وین کر کے بیٹھے آدھا نہ مارو ہون میں پترم ہویا واہ واہ سلامت رہو شالا کوئی حسین تو کو وستہ رکھے میں پہلے آکھے جو میں غریب ہاں میں مسافر ہاں میں بے وطن ہاں میں تو دعا پڑھنی ہے کانڈ پچھو بابا جی میں تو دعا پینن واسطے حاضر ہاں ایک کمینہ ہے ایویں چاکھاں کلمہ پڑھ دائی محمد دا تھک نہیں پیا تا سر چا میں اشارہ کر رہا این عجر رسالت ریتے غریب دا سنجا رخسار مٹی ہائے واہ واہ سلامت رہو پردے سلام غریب دا سنجا رخسار چاچا مٹی تے ونج لگے سر چایا نے اتا دیکھ کے دیوین کر کے آدن مرندہ کیوں ہیں میرا غازی ٹر گئے میرا اکبر مارا گئے میرا قاسم ٹر گئے میرے بھیرا مارے گئے میرے پوتر مارے گئے ہون میرے چھوڑا وانا لکوئی نہیں میں کربلا دا غریب چھڑک دے کے آدھے جاگ بے آگیاں غریب سر چہتے وین کر کے آدھے تو حرامی ہے تو احسان فراموش ہیں ظالمی میں سر جھکا کے تے آدھے حرامی تو حسن جو میں تیرا کر دینا اے رسا تے میں دو تے کیڑا احسان کیتے بابا جی دعا واسطے کا گل کرنی ہے تو میں وین شروع کرا کریم کربلا وین کر کے آدھن وقت یاد کر میرے باب جنگ نہروان فتح کی دیائی میرے بابے تک دھوکتے سمایا تیرے ہاتھ بنایا نس میں تیرے نالو پیا گزردام تدھی میں جلہ جنالا کھا لجپال پانی پلا میں تساں غریب وین کر کے آدھن تک اے نہیں آدھا جو پانی پلا منت لا نماز دا وقت ہو گئے میں کو نماز پڑھا
واہ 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 بندے آندے حسین جی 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 رو کرا حسین تو اکو وسطہ رکھے شاید کوئی دکھ نہ دیکھو حسین تو اکو وسطہ رکھے وین کر کے آدھے نماز پڑھن دے جنک دے کے آدھے اوکھے ٹیم میں کیڑا فیدہ دیں دیئی سر جھکا کے بابا وین کر کے آدھے فیدہ دیوے نہ دیوے میں علی و بطول دا پترہ میں قیامت تک مکمل کرنی ہے درجات بلندوں میں میرے پیو بھرا دے اتھائی ایک سونا جی وین کریں دیا قاتل لیتی نہ اجازت ترائے قدمات قاتل وان کھڑے کریم کربلا نماز دی تیاری شروع کی تھی کچھ نہ پردوں میں تو دعا ضرور کریں او مٹی تے بے کے رومان علی شریف وہ کہنا تے کوئی احساس سال رشتہ ہے تو پیو تے دھید ہے 4 سال دی معصوم بچی ماں دے قدمہ تے ہاتھ لا کے تے وین کر کے آدھی اماں اور ایک میرا تسبب ہے اور ایک میرا غریب بابا ہے اور ایک میرا بے وطن بابا ہے اور ایک میرا زخمی بابا ہے اماں دعا کر میں بابے کو ملن وے دیا تو سن کے چپ کر گئے کہے ازادار امتحان کی دے جنم والا کسنا بابے کو ملن وے دیا سار دے بوسا دے کے آدھی کیویں ویسے دیکھ تا صحیح ہوں دے کمین دشمنن ماں دے گو ہاتھ جوڑ کے وین کر کے آدھی اماں دعا کر میں لگی ویسے فوجی نال فوجی گھوڑے نال گھوڑا تلوار نال تلوار فوجاں دی ڈری ہوئی بزرگی میں پڑھ دیں جو ظلفاں کھلیاں ہوئیاں دی حسین دی اوکھی ٹر دی یوتھا آئیے جتھا تسا بابا مٹی تے بہ کے بیٹھا دا اکبر ہوں دا اپنا کوئی نہ جتے کو برچی ماری سامنے آکھڑی سر جھکا کے دیوین کر کے آدھئے تسی دھی دا بابا دھی ملن آئیے کدے آئیں چاچا چڑی ڈاڑی علاوین کر کے آدھئے بابا حسرت گھن آئیے سید آدھے کیڑی حسرت ہے جڑی میں پوری کر رہا وین کر کے آدھئے بابا تو سخی ہے میں تیری غریب دھیاں بھئی کوئی حسرت نہیں یا حسرت ہے تو مٹی تے سم میں تیرے سینے تے سم دیا کریم کربلا سانچے اوپر دیکھ کے وین کر کے آدھن بچڑا سمڑی ہاں بابا حسرت آئی ہے غریب آدھے سمڑی تے کن کر کے کھڑ تیرے سمان دا سمان بڑا ہوا دھی کن کر کے ٹوری غریب دھیر چھکڑے شروع کی دینا دھیر چھکے دن مٹی تے بکے دن کہنال خون کہنال گوئے دا ٹکڑا بابا جی ایک دیر دی کانیے جھات پہ جگر غریب دا حلے کربلا دی نگری کو حلاوہ ہے بھی بابا بابا کر کے پچھا ولی ہاتھ بن کے آدھے نہ چھک تیر میں ولی میں دیا ساتھ قدمات دی گئی ہے جبریل دا تاج لہ گئے حسین دے قدمات رکھیا سی وین کر کے آدھے بھی کو سر نہیں تے او پیادے میرا عرش ہاتھ سینے تے نہیں جی میں میرا جی جی نوکر پردے سلامت ہوں میں جو نوکر ہاں رضادار آئے جو غربت سناونا بادشاہ سنبھل کے رو میں 4 وین سونے کر کے سناونا اے مٹی تبہ کے روان علی شریف وین کر کے آدھی نہ چھک تیر میں ولی وینیا جوانی مانے سونا بادشاہ دی غربت ہنج بیٹھا سٹے نے جو دھی کن کر کے ٹوری کریم کربلا دا سنیا سنے اس دے وین کر کے بیٹھا دے معصوم والا تے گسین تے سماوا وین کر کے آدھے آتے گسین تے سماوا میرے بعد وقت مٹیاں تے سمڑا بوسیا بدرگی میں پڑھ دے تیرا دیا کانیاں چوب دیا رہی ان پیو دے سینے تے سمپئی تے ندر آ گئی تھکو نہیں 4 وین سناوڑن اللہ جانے کنتے گئے میں تدو سونے جے وین سناونا چاہنا مٹی تبہ کے روان علی شریف و کریم کربلا وین کر کے آدن دائی اماں منت لا میری امانت دی پارت ہوئی ایک چاہ میری بھیڑ کو آکے بھرا پیا دی امانت دی پارت ہوئی تسا بھرا پیا دی میری امانت دی حفاظت کرے اے غیرت علی لوگو دائی دھی کو چاہ کے ڈریے جنہ کو رومن نہ آوے ہون میں مسکین مسافر دراسی بے وطن دا اشارہ دیکھے
دائی دھی کو چاہ کے دنیا چار قدمت گئی ہے دوئی کتے دے بچے بو سکائے محمد دی پہلی پہلی بیعت بھی کی دیئے اے ضربہ ودھیندہ ہے نبی ہٹ دے گئے دھینا للدی آئی جنہ چینی ذرا ہماری پیو دے قاتل دے خنجر چاہت پائس ہاتھ پاکے اب یہ نمار یا رلے ذرا سکے پردیس جینو کرا وین تو سڑاونا ہی ہونے جڑے واسطے محنت کی دیم مٹی تبیک کے روانہ لی شریف وین کر کے دیئے نمار میرا تصبب ہے وین کر کے دیئے نمار اندھے چھڑاونا اللہ کوئی نہیں غیرت اللہ دا جڑے سنی حسین کو روانہ دیو تو آدھے واسطے ایک جملہ پڑھنا چاہنا این اٹھنی ذرات خنجر ہو کے کریم کربلا دے ساتھ بابا جی پیار دا ہاتھ رکھے آسی ہاتھ رکھ کے آدھے میں میرا تو شبیر ہے میں ضربہ مرے نائی گال دا جواب دے تیرا خون بہر کیوں نہیں آندہ غریب آدھے میرے ساتھ تو ہاتھ چاہ میں دسان جو خون بہر کیوں نہیں آیا قاتل سر تو ہاتھ چاہے چار قدمت گئے غریبین کر کے آدھا ماں ہاتھ چاہ میرا قاتل تھک پہ جیرا ظالم آدھیرا مظلوم تیری مائی میدان جا گئی غریب آدھے کلی میری مانی کہیں ویلے نانا ہاتھ ودھیں دے کہیں ویلے بہبا صدقے کرد سلامتوں نے انشاءاللہ کوئی رکھ نہ دیکھو حسین تو اگو وستہ رکھے وین کر کے آدھے کہیں ویلے نانا ہاتھ ودھیں دے کہیں ویلے بابا ایک کمینے وین مٹی تے بیک کے روانہ لے شریفوں ایک کمینے کوئی حیاء نہیں کیتا ہے ضربہ ودھیندہ ہے فطرت معصوم بچے دی پیو مریندہ پیا ہوئے انہائی دوڑ دے جتھا چاچا ہوئے جتھا پیو ہوئے جتھا بھیرا ہوئے بابا جی مر دریا تے آئیے غازی دستار چاہ کے جھولیے پائس متھا چمکے آدھیے تے کو ندرا گئیے دیکھ میرے کنائی چوہن نال رات پئی وگ دیئے چاہتے دازار مٹی درکے حسین دی دی پچھا پہ غلطی آئی نوی کتے دے بچے ڈامی ذرا ماری آئی ڈامی ذرا تے ہٹے جڑا موڑے آتے چیندہ یارمی تے علی بارمی تے حسن تیرمی تے ماں کو پاسے دا درد بھول گئے کہ مدرے کے آدھے ہون تو جانتے بابا جانی دھیا گوالائی ہاتھ بن کے آدھے تو مائے تو ڈر دی پہیے میں دھیا دعا کر سر مل پوے اگر قاتل سر جا کے ڈرے پچھو دھی جھولی بنائی ہے جنہیں بابے دا قاتل وین کر کے آدھے میں